پاک نے فرمایا اللہ تین بندیوں کی دعا رد نہیں کردا اور تین بندے انہاں چوں ایک بندہ ہوئے اور جنوں باپ کیا جاندا ہے جنوں باپ کیا جاندا اللہ باپ دیاں دعاواں رد نہیں کردا غور کرنا ذرا بڑی محبت نہ دھیان کرتے جانا آؤ میں تنوں آخری گلاں سناواں تے گل میں مکاتا جاواں دھیان کریا دے ذرا اللہ ایک بنی اسرائیل دا واقعہ ہے اور ماں باپ دی دعا لینی ہے ماں باپ دی بد دعا تو بھی بچنا ہے دل دکھان تو بچنا ہے ماں باپ دا سینہ ساڑن تو بچنا ہے ماں باپ ڈریا کر کتے ماں ناراض نہ ہو جائے ڈریا کر کتے باپ ناراض نہ ہو جائے ڈریا کر کتے ماں پٹی دا دل نہ دکھ جائے ڈریا کر کتے پٹے باپ دا دل نہ دکھ جائے ڈریا کر کتے ماں باپ دی بے قدری نہ ہو جائے اور ڈریا کر کتے ماں باپ دیاں بے ادبیاں نہ ہو جائے اور ڈریا کر کتے ماں باپ دا دین سینہ دکھ نہ جائے اللہ خیال کریا کر جوانوں بزرگوں غور نہ گل سنیا تے ذرا ادھر بڑا مشہور واقعہ ہے اے بنی اسرائیل دے اندر ایک ولی ہے جدا نام جریج بنی دا نام بڑا نیک بندہ ہے اے اللہ کر دے نمازاں پڑھ دے تے رب نال دیاں یاریاں لگیاں نے اے پنڈوں باہر نے اپنی ایک کلی بنائی ہے ککھاں دی کلی بنا کے تے اودے اندر عبادت کردا رہندا ہے اے دی ماں ہے ایک دن عبادت اندر مصروف ہے تے ماں آ گئی ہے ماں دل دی اتوں مجبور ہو کے آئی ہے تے آ کے آوازاں دیندی ہے یا جریج وے جریج پتر وے میری گل سن لے ادھر پتر نماز پڑھی جاندے سوچ دے ایک پاس ماں میں ایک پاس اللہ دی عبادت ماں نو تے پھر بھی میرے لواں گا ادھر جناب والا ماں نو پھر ملاں گا عبادت پتہ نہیں پھر لبے کے نہ لبے ماں آوازاں دے دے کے واپس مڑ گئی ہے تے تھوڑا جا ٹائم گزری ہے اور ماں سینہ پتر دی محبت نے پھر جوش ماریا ماں پھر دل دی اتوں مجبور ہو کے تے آ گئی ہے ادھر جناب والا آئی تے پھر آ کی آوازاں دتیاں نے یا جریج وے جریج پتر میرا ملاقات کر لے وے میرے بچیا ایک دفعہ ماں نو مل لے ایک دفعہ ماں نو اپنا چہرہ دکھا لے ادھر جناب والا پتر پھر بات پیا کردا ہے ماں پھر آوازاں دے دے کے واپس مڑ گئی ہے تھوڑا جا بیڑن ماں کول ریا نہ گیا پتر مہینے کڈ لیندے نے پتر تے باہر دے ملکاں تے دولت ویکھ لین تے ماما بول جاندے بیوی نال فون تے گل یاراں نال گل سجنا نال گل تیاں پتراں نال گل ماواں نال کو کردے ہی کوئی نہیں آندا میں بور ہو جانا ممی نال گل کراں آ پردیسیا میں ترلا لے کے ہاتھ بن کے کہاں گا پردیسیوں اور دولت بڑی آ گئی ہوے گی باہر تے ملکاں تے نویں دنیا نال تعلق بن کے آوے گا پر یاد رکھ ماواں نہیں بھلی دیاں ماں باپ نو نہ بلایا کر پردیسیا ماں باپ نو تے نہیں نہ بلائی دا ماں باپ دیاں دعاواں نال تے اتھوں تک پہنچیا پردیسیا ماں باپ دیاں دعاواں نال تے اس مقام تے پہنچ گئے اج اوتھے جناب والا اللہ تینوں رزق پیا دیندا اے ماں باپ نو نہیں بلائی دا سیانیاں اولاد ماں باپ نو نہیں بلایا کر دیا اپنے ماں باپ نو یاد رکھیا کر روز فون کریا کر ان تے سہولتاں ہو گئیاں نے اے ماں نو ویڈیو کال کر کے تے چہرہ بکا لیا کر دولت نہیں چاہیے تیرے ڈالر نہیں چاہیے تیرے پاؤنڈ نہیں چاہیے تیرے ریال نہیں چاہیے تیرے یورو نہیں چاہیے اے ماں نہ چیزاں دیاں بھکھیاں نہیں ماں تے تینوں ویکھن دی
بھوکی ہے ماں تے تیرے گل کرن دی بھوکی ہے کملیا ماں نال گل کر لیا کر ماں اینے چ راضی ماں نو مکھڑا بکھا دیا کر ماں اینے چ راضی باپ نال گل کر لیا کر باپ اینے چ راضی اینے چ دعاواں کرن لگ جانا اینے چ ماں نو پوچھئے نا ماں کی چاہیدا ہے ماں کہندی کچھ نہیں چاہیدا پتر تو آپ ہی خیر نہ لا دے تے میرے لیے نہ کافی ہے تو میرے بات قیمتی شے میں اور ماما تیج دی محبت کر دیا نے اور پر ماما کولو گھنٹا بھی نہیں لگدا ماما کولو دن بھی نہیں لگدا کیویں ماما پتراں تو بغیر گزارن دیہاڑیاں اور کیویں ماما پتراں نو دور رکھ کے زندگی بسر کر ماما کو نہیں گزار اور سیانے آندے نے پتر کپتر ہو جاندے نے پر ماپے ایک ماپے نہیں ہویا کر دے ادھر جناب والا ماں تیسری دفعہ آگے مجبور اکھاں چ آنسو نے رو رو کے آوازاں پہ مار دیے یا جریج یا جریج وے جریج وے میرے پتر جریج وے میرے نال گل تے کر لے وے پتر ایک بار مینوں چہرہ تے بکھا دے پتر ایک دفعہ گل تے کرنا میرے نال پتر بات تا کردا ہے پیا ادھر جناب والا ماں غصے تے آ گئی آسمان والے نگاہاں چک لیاں نے آندی اللہ ویکھ لے میں تیسری دفعہ آئیاں پتر نو ملن واسطے آئیاں میرا پتر اینا مصروف ہے اینے مینوں ملنا پسند نہیں کیتا اللہ ان میں ویاس پہلے تو ڈر کے ماں دا دل دکھ جائے ماں دے دل چوہاواں نکل آن اس موقع تو ڈریا کر جوانا میرے وقت دھیان کر بندے دا پتر بن کے گل سن میرے وقت دیکھو ذرا دھیان کرو ذرا ادھر جناب والا ماں نے بدعاواں چنگی تیاں فوراً عرصہ تے پہنچ گئی تے دجنا پہ والا ادھر علاقے دی اندر رولا پہ گیا ایک لڑکی تے نکاح بھی نہیں ہویا انہیں بچہ جنم دے دیتا ہے ادھر انہیں جناب پہ والا لوگاں نے پوچھیا بچہ کی تے نکاح بھی نہیں ہویا اور سا کیا جڑا صوفی مولوی بنیا پھر دا بنی اے ہو دی جناب پہ والا کر تو دے انہیں میں نعوذ باللہ منہ کالا کیتا ہے ادھر جناب والا لوگ غصے تے آ گئے تے آ کے جریج نو مارنا شروع کر دیتا ہے جریج دی ککھاں دی گلی ٹا جڑی ہے مارا پیندیاں نے پیاں رب دا ولی مارا کھاندا ہے پیا اج سارے مار دینے پہ جڑے عزت کر دے سن اج مار دینے پہ اللہ کوئی ٹھڈے پیا مار دے کوئی تھپڑ پیا مار دے کوئی مکے پیا مار دے مارا کھاندیاں لوگ مار دے تے نمبرداراں دے ڈیرے تے لے گئے جریج نو تے گڑیا جریج ترلے لئی جاندے لوگو میرا جرم تے دسونا میں کی کیتا ہے مینوں میرا قصور تے دسونا لوگ آتے نے اور بڑا صوفی تے نیک بننا ساڑے سامنے تے اندر کھاتے منہ کالے کرنا ہے تینوں جرم دسی لوگوں اور مارنا شروع کر دیتا جریر کہنے لگا لوگوں بس کرو پیڑ والیو ٹھہر جاؤ میری گل سن لو اور نہ کہاں دس اور نہ کہا گل تے دسو گل دسی گئی ہے تے جریر جاندہ کہ میری بھی مان لو نہ کہا دس تنوں کی آکھنا جانا ہے ہاں دس بچے نو تے لے آؤ نا میں ذرا خودو دے کرو پوچھا بچہ لے آندہ گیا ہے جریر والی نے آکھا دو رکھتا پڑھا گا نفل پڑھ لے نماز نفلی نیند نہیں ہے نماز پڑھ کے دیا جا آسمان بلے ہاتھ اٹھا لینے نگاہ چک لیاں عزتاں دیا حفاظتاں کرنوا لیا عزتاں دیا محافظ بھی تو ہے لاجاں تے پڑھ رکھن والا بھی تو ہے اللہ مشکل آسان کرن والا بھی تو ہے حاجت روا تے مشکل کشا بھی تو ہے اللہ دستگیریاں کرن والا بھی تو ہے اللہ ہر معاملے چ مدد کرن والا بھی تو ہے
جرید ولی نے دعاواں ٹنگی دیاں نے ادھر فرماندے نے جاؤ بچے نو گود چ لٹا لیا بچے دے جسم تے بسم اللہ پڑھ کے اللہ دا نام لے کے ہاتھ پھیرے اور جان دیا اور اس عمر چ بچے نہیں بولیا کر دے پر اللہ دی مدد آ رہی ہے اللہ پاک دے حکم نال جرید جاندے نے فرماندے نے اللہ دے حکم نہ بول کے دس تیرا باپ کون ہے بچہ بول کی آندہ او جڑا بکریاں چران والا چروائے او میرا باپ ہے او میرا باپ ہے جرید ولی نے جنو ہاتھ پھیریا کرامت ولی دی تے قدرت رحمان دی ادھر سارے پنڈ والے حیران ہو گئے تے جرید ولی کولوں ترلے لئی جاندے معافیاں منگدے نے بے آندے نے غلطیاں ہو گئیاں جرم ہو گئے معاف چکر اسی تیری کلی سونے دی بنا دینے ہاں جرید کہنے لگا لوگو سنو ایدے چنا دواڈا قصور ہے نہ میرا قصور ہے اے سارا کچھ کیتا قدرایا میری ماں دی بددعا دا اثر ہے ماں نے بددعاواں کیتیاں دل برداشت ہو کے ماں کوشش کر امی دا دل نہ دکھے کوشش کر باپ دا دل نہ دکھے ماں دی بددعا تے ہاتھ کولوں بچیا کر رحمان اللہ پاک دی جناب والا پکڑ تم بچیا کر ماں باپ دی خدمت کر کے انہاں نو راضی کریا کر میرے مرشد نے فرمایا حضور دے کول جوان آیا آکے آندہ غلطی ہو گئی آقا تو سنا میں گناہ مٹوانے چاہنا اللہ کی میں معاف کرے گا فرمایا ماں ہے جی سونے ماں ہے فرمایا ماں دی خدمت کر فرمایا ماں آقا ماں تے فوت ہو گئی ہے فرمایا خالہ ہے جی سونے خالہ ہے فرمایا خالہ دی خدمت کر تیری امی دی طرح اللہ تیرے گناہ معاف کر دے گا میرے نبی نے فرمایا اے ماں دے قدماں تلے جنت اے ماں دے قدماں تلے جنت ہویا کر دیئے اس جنت دا درمیانی تے مین دروازہ اللہ پاک نے باپ نو بنایا ہے اس واسطے نہ دی خدمت کر اللہ تیرے گناہ معاف کرے گا انہاں دی خدمت کر اللہ زندگی سے برکت کرے گا انہاں دی خدمت کر اللہ تیرے رزق سے برکت کرے گا ماں باپ دی خدمت کرے گا اللہ تینوں جنت دا وارث بنا دے گا ماں باپ دی خدمت کرے گا اللہ رزق دے خیراں پا دے گا دو گلاں یاد رکھ جے زندہ نے تے پھلا تا کلا اماؤں پھر انہاں دے ادب نو نہیں پورنا ادب کرنا ہے جے فوت ہو گئے رب رحمہما کما ربیانی صغیرا انہاں نے دعا نہیں بھولنی دعا کر دیا رہنا ہے اللہ میری امی دی قبر تے رحمت کر اللہ میرے ابو دی قبر تے رحمت کر اللہ میرے ماں باپ نو جنت دے نماز پڑھ دے کہہ ربنا اغفر لی ولی والدیا وللمومنین یوم یقوم الحساب دعا کریا کر غور کر نظرہ جے ٹر گئی ہے قبر اندر اب بندے آماں نہیں لبنی حویرہ ماں نہیں لبنی اے او جئی ٹھنڈی تے مٹھی چھان نہیں لبنی اب بندے آماں نہیں لبنی تو کر خدمت دعاواں لے صدائے ساتھ نہیں رہنا نہ بھول جامی ماں بلوں کتے بھی نا نہیں لبنی وہ بندے ماں نہیں لبنی جدوں دنیا ٹھکراوے گی جدوں دنیا ستاوے گی تینوں ماں یاد آوے گی روے گا
کرلاویں گا رو رو ماں پکارے گا پر کتے بھی ماں نہیں لبنی رلاویں گا ستاویں گا جب دل ماندہ دکھاویں گا رلاویں گا ستاویں گا جب دل ماندہ دکھاویں گا غماں تو سارے لوکاون لئی کتے بھی تھا نہیں لبنی اب بندیا ماں نہیں لبنی اللہ اللہ غور کر اور کی پتہی موت کدوں آدے کی پتہی کدوں آسمانہ تو موت دا پیغام آجڑی زندگی دے اندر خوشیاں ہوندیاں نہیں زندگی دے اندر غمیاں ہوندیاں نہیں اور سونے ماں باپ دی قدر بھی کریا کر زندگی دے اندر اللہ اللہ کریا کر نماز نہ بھولیا کر اور سجنوں جوانوں چار پیسے چار ٹکے تے دولتاں آ جانا اور سونے خوشیاں آ جان تے مالک نو بھول جانا ہے واہ بیلے تے اور بڑے نچن ٹپن تے دیگر کام کرنے تے انہیں پھر رب نو منا لانگے اور کی پتہی اے میرے پرات اب ہے میں ناچ لواں میرے ویر دی شادی شراب دیا محفلہ میرے پتر دی شادی تے جناب بالا خسرے منگواؤ فلان منگواؤ ناچ ٹاپ لئے رب نو پھر راضی کر لوانگے اور جدا بیاؤں دے شرابہ پین دے بڑا کچھ اڑان دے چرسا تے شیشہ تے فیم پین دے تے بڑیاں بدماشیاں کر دے خوشی دا موقع ان پھر ویکھی جائے گی تے ابتر سب کچھ تسی جاندہ ہے آویک اگلے دن دی گل گجرہ والا ڈسکے دا علاقہ ایک دولہ اکثر جوانوں نے دیکھے ہونا ہے ایک دولہ اپنی دولن دے نال بیٹھا ہے آج دے نکاح دا موقع ہے آج دی خوشی دا موقع ہے آج برات پہنچ گئی ہے اپنی دولن لین آیا ہے تے کی پتہ ہے انہیں دولن لے کے نہیں جانی بلکہ دولے نو آسمانہ تو ملک الموت بھی لین آیا ہے اپنی دولن نال بیٹھے تے اجے کو لمبے جوڑے معاملات نہیں ہوئے رخصت نہیں ہویا اللہ دی طرف موت دا پیغام آ گیا ہے تے اتھے جان تو رخصت ہو گیا ہے روح قبض ہو گئی ہے جان میں موت آ جائنا تے نہیں میں دی اجے تے دا نکاح ہے اجے تے دولن جناب والا نا چار دیاڑے بھی نہیں گزارے اجے تے دے ماں باپ دے چاہ بھی نہیں لتھے ہونے اجے تے دیاں خوشیاں بھی نہیں پوریاں ہوئیاں اور موت مولتا نہیں دیا کر دی اس بات تے توبہ کردہ ریا کر اللہ نو راضی کردہ ریا کر کیڑے ویلے موت آ جائے کی پتہ سجنوں تے ملیا جان کرنا ذرا غور کرنا بڑی محبت نہ سن لو بڑا سیک انداز بچھوڑے آدھی اگدا ماں پیٹور جان پھر پتہ لگدا پھر پتہ لگدا بڑا سیک انداز بچھوڑے آدھی اگدا ماں پیٹور جان پھر پتہ لگدا پھر پتہ لگدا بڑا سیک انداز بچھوڑیاں دی اگدا ماں پیٹور جان پھر پتہ لگدا پھر پتہ لگدا دعا کرو بھائی عبدالرزاق اللہ انہاں دی امی دی قبر تے رحمت کرے جنہ دیا ماما ٹر گئی اللہ جنت دے وے عبد الشکور پائی دی امی فوت ہو گئی میرے ابو جی چلے گئے دیگر تسا جتنے اچھے بیٹھے ہو جتے ماں باپ یا پیارے ٹر گئے اللہ جنت الفردوس عطا
اور جی آمین کو اللہ اللہ بڑا سیک اندازے وچھوڑیاں دیا گیدہ ماپی ٹور جان پھر پتہ لگ دا پھر پتہ لگ دا کہ میں حساب لکھا کوئی بھی حساب نہیں ماپیاں دے مٹھے بولاں دا جواب نہیں پیار پاویں کٹھا کر تو سارے جگ دا ماپی ٹور جان پھر پتہ لگ دا پھر پتہ لگ دا باپ ٹور جائے تے مار دی جدائی پہنچیو تے کولو جدی ٹور گئی مائی دکھ خون چوس لیندہ یارو رگ رگ دا ماپی ٹور جان پھر پتہ لگ دا پھر پتہ لگ دا ماں دی مٹھری بولی سینہ ٹھار دیئے میرا پت سونا کہہ کے جد ماں واجاں مار دیئے پتر جے کر خواب دے وچ بھی ڈر جاوے ماں ڈیوٹی دے دی بیرے دار دیئے ماں دی مٹھری بولی سینہ ٹھار دیئے میرا پت سونا کہہ کے جد ماں واجاں مار دیئے بیوی دے نل مانو کدے بھی تو لینا ماں پیو اگے او فدا جملہ بولینا حق دی گل دسی میری سرکار دیئے میرا پت سونا کہہ کے جد ماں واجاں مار دیئے اللہ کو دعا ہے اللہ پاک جو سنیا سنایا عمل دی توفیق دے تے جنہ دیا ماما زندہ نے اللہ خدمت گزار بنائے ماں باپ دی قدر کرن والا راضی رکھن والا اللہ پاک سانو سب نو بنائے تے جنہ دے ماں باپ فوت ہو گئے اللہ جنتاں چے تھان نصیب فرمائے اور خدا دی قسم ماں باپ دی خدمت کرے گا رب گناہ معاف کر دئی اللہ رزق بے حساب دین دئی زندگی سونی سنکھالی لمبی دین دئی اللہ پاک قیامت نو جنت دا حق دار بنا دئی گور میرے بات رکھو سجنوں کتے چلے ہو اور کدھر چلے ہو بیٹھ جو بھائی بیٹھ جو اللہ اکبر اللہ پاک بڑے رنگ لاندہ ہے تے جے ماں باپ ٹور جان تے بندہ انہاں واسطے دعاواں کرے اللہ پھر بھی محدثین نے لکھیا پھر بھی اللہ بڑا عطا کردہ ہے ماں باپ ٹور گئے تے انہاں دے نام دا کوئی پکھا کوئی ٹوٹی کوئی نلکا کوئی پمپ کوئی فلٹر کوئی اے سی کوئی کلین مسجد دے اندر مچوا دے اللہ پاک دی رضا دی خاطر ضرور ماپیاں دے نام دا لوایا کرو اللہ پاک سب نو توفیق عطا فرمائے اللہ دا کارے تھے میں نو کاری صاحب نے دسیا ضرورت ہے ساتھی ضرور تاون کرے آجے یا ربی لک الحمد کما ینبغی جلالی وجہک وعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید مولا خطا کاراں گناہ معاف فرما کھڑے ویلے دنیا چھڑ جانی ہے اللہ ساڑھے تے راضی ہو جا
اندھیر مچ گیا ہے تنہائیاں دے گناہ ظاہری گناہ پوشیدہ گناہ کرنے تو رحیم میں سب کچھ وینا ہے پھر بھی رزق بے حساب دینا ہے جرمہ بن بھی دینا ہے پر اللہ پھر بھی سنے اندر گزر کرنا ہے ربا تو رحیم بڑا ہے تو کریم بڑا ہے تو غفور بڑا ہے ساڑھے گناہ معاف کر دے ساڑھے گناہ عمل نہ ویکھیا کر رحمت بلے ویکھ کے معاف کر دیا کر اللہ جنہ جنہ دیاں ماواں ٹر گئیاں میرا ویر عبدالرزاق میرا ویر عبدالشکور مبتاں کر دینی اللہ انہ دیاں ماواں ٹر گئیاں اللہ جنت الفردوس دے دے انہ دی عملانو صدقہ ڈاریاں بنا دے ربا بیمارانو سیت دے جنہ کو پتر نہیں پتر دے دے اللہ جنہوں دیتے نہیں نیک بنا دے جنہ پہنا دے ویر نہیں نیک دینے عطا کر دے میرے ملک دی حفاظت کر اس علاقے تے رحمت فرما علاقے دے جوانا بزرگان نمازی بنا اللہ ہر گندی محفل تے ہر گندے کام تو میں فون فرما جو مانگ لیا دے دے جو نہیں مانگ سکے اللہ ہے بہتر سانو بھیڑ مگیاں دا کر دے ربانا تقبل منا اللہ جن سجن بیٹی نے سڑنا پیار کر دے تو انہاں پیار فرما ذوق شوق نہ انتظام کی عبدالرزاق بھائی عبدالشکور اسلم صاحب لطیف بھائی اللہ نہ دیئے زندگیاں جبانیاں جے برکت فرما صلی اللہ تعالی میرا ویر میرا پتر نومی آیا عبدالمنان آیا حاجی ساڑھے ظفر صاحب اللہ انہوں سیت ایمان والی عمر دے علماء پیار بڑا کر دے ربا ہیرے چون چون کے دنیا دے سامنے تراز کے کر دے تو دین دا کام لینا ہے اللہ انہاں دی حفاظت بھی کر دے سیت ایمان والی عمر بھی دے دے برکت بھی دے اللہ انہاں سارے آتے میرے سمیت راضی ہو جا جتنے بیٹھے نہیں اللہ سجن بیلی ویر بزرگ سب تے راضی ہو جا مکہ مدینہ بخا دے سانو ریاکاری تو بچائیں تے راضی ہو جاؤ صلی اللہ تعالیٰ خیر خلق محمد وعلا آلہ صحابی اجمعین برحمتک یا ارحم الراحمین.